إن الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا سمعوا ما أنزل إلى الرسول ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق يقولون ربنا آمنا فاكتبنا مع الشاهدين. وقال الله تبارك وتعالى في مقام آخر إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، آواز تھوڑی جی کم کرو، تھوڑی جی کم، لکھ بیس ماڑی جی بس. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، تھوڑی جی بیس اور دو، تھوڑی جی بیس. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان. پڑھا کر نال نال بولتا جانا، اس دن سارا مینو ہی باز کرنا آیا ہے، بڑا بڑا تسی بھی کرو نا. ادھر ویکھنا ذرا. لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر، ہو جائے گی تیری مشکل آسان. پڑھا کر، پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان. پڑھا کر
لا ریب تیری روح کو تسکین ملے گی، لا ریب نہ ختم ہونے والی، لا ریب تیری روح کو تسکین ملے گی، تو قرب کے لمحات میں قرآن پڑھا کر آ جائے گا تجھے انسان جینے کا قرینہ، تو سرور کونین کے فرمان پڑھا کر۔ ایک اور مقام یاد آیا کسی اللہ والے نے کمال ہی کرتی، کہندے نے جمال حسن قرآن نور جہاں ہر مسلمان ہے۔ ادھر ویکھیا جے توجہ فرماؤ تے جانا ایک واری تڑپے کے دے اندر بیان کی ہو گیا ہے، جمال حسن قرآن نور جہاں ہر مسلمان ہے، قمر کا چاند اوروں کا ہمارا چاند قرآن ہے، مثال اس کی نہیں ملتی زمانہ ڈھونڈ کر دیکھا، ایدی مثال اگر تلاش کر لگ جائیے تھے لب سکتی نہیں، مثال اس کی نہیں ملتی زمانہ ڈھونڈ کر دیکھا، یہ کیوں نہ ایسا ہو یہ کلام پاک رحمان ہے۔ نہ لگ دے اگلی بات بھی ہو جائے، کافر ہے وہ دل جو دین و ایمان نہ رہے، کہو بے شک، کیوں جی جس دل اندر دین اور ایمان سلامت نہیں او دے شیطان اور کافر ہون اندر شک بھی نہیں ہو سکتا۔ کافر ہے وہ دل جو دین و ایمان نہ رہے، دشمن ہے وہ زبان جو ورد قرآن نہ رہے، کہتی ہے یہ ہسٹری با آواز بلند، تم کچھ نہ رہے ہم کچھ نہ رہے گر مسلمان نہ رہے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ دل ٹھر گیا میرے کلیجے نو اج رگ پے نے رگ محبتاں دے، سبحان اللہ، ایڈا پیارا نام میرے نبی صلی اللہ، آواز تھوڑی جی اور کٹ، تھوڑی جی، ہاں جی، میرے تیرے پیارے پیغمبر جناب محمد، بس ہون ٹھیک، صلی اللہ علیہ وسلم دا نام آوے تے درود اس نالوں بھی ذوق شوق نال بد کر کے پڑھنا ہے، وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم، وبارک وسلم وصلی علیہ۔ حمد و ثنا اللہ جل جلالہ واسطے، درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے میرے اور جناب دے پیر و مرشد رہبر و رہنما امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم
حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ، صلی اللہ علیہ نہیں سمجھے، صلی اللہ علیہ وآلہ میں 3 واری دہرایا نا، تہاڈے کول کوایا نا، تے پھر جے تسی بیٹھے رہندے بس موج مستی اندر تے کل نو کوئی بندہ تہاڈے کولوں پوچھ بیندا یا اعتراض ہی کر دیندا، کئی سر بھرے ایویں اعتراض کیتی جاندے نے جی ویکھو جی یہ آل نو تے مندے کوئی نہیں جی، آل بیت نو آل رسول نو نہیں مندے، حالانکہ تسی دس سکدے ہو ساڈی تے گل ہی آل تو شروع ہوندی پئی ہے۔ اگر آل رسول کیوں جی صحابہ اور اہل بیت دی محبت نو ساڈے ایمان چو کڈ دتا جائے، ایہو جا ایمان سانو جنت وچ نہیں لے جا سکے گا۔ اللہ اکبر، ایسیاں ہستیاں نے جس طرح بچہ جنہاں نے ماشاءاللہ اتنا پیارا سونا قرآن پاک پڑھیا سنایا آخری سبق، فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، کیوں جی اگر ایمان لے آنا چاہتے ہو تو ایہو جا ایمان لے آؤ جہو جا ایمان میرے پاک محمد دے صحابہ لے کے آئے۔ جی سونیا صحابہ دا ایمان بطور معیار اور کسوٹی دے پیش کیا گیا ہے۔ اگر میرے پاک نبی دے صحابہ جیسے ایمان نہیں لے کے آؤ گے، انہاں دے ایمان دی نقل نہیں نہ مارو گے، تو اڈا مرضی دا ایمان لے آندا ہویا اللہ دے ہاں قابل قبول ہی نہیں۔ وہ ایمان کیسا سی؟ جو قرآن کہے، جو میرے محمد کا فرمان کہے، بس وہی حرف آخر ہے، اسی کے مطابق اپنا عقیدہ بنائے، اسی کے مطابق اپنا عمل بنائے۔ یہی قرآن و سنت والی راہ جنت والی راہ ہے۔ جی میرے پیارے بھائی توجہ فرمانا، میرے اور تہاڈے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان اج میں بیان کرنا ہے جناب دی قرآن پاک دی یعنی تکمیل قرآن تے بچے نے ماشاءاللہ جو حفظ کیتا مکمل گردان اجے کرے گا بچہ مزید نکھرے گا اللہ دی مہربانی نال انشاءاللہ۔ تو یہ پیارا جا پروگرام ترتیب دیتا گیا ماشاءاللہ، تے میرا بھی دل چاہتا ہے مدتا ہو گیا تانوں سندیاں نو تے تسی کدھرے اے نہ کہو کہ شاید کوئی نویاں جتنیاں مارکیٹ دے اندر تمام مکاتب فکر دے علماء کٹھے کر لو، بریلوی دیوبندی اہل حدیث جتنے بھی کٹھے کر لو، تسی اس بات دے گواہ ہو اللہ دے فضل نال دسوئے والے کہ سب تو زیادہ سب تو پہلے نویں نویلے نیو نالج دے نال سب تو زیادہ مضامین بیان خطابات کیسٹا دے دور اندر مارکیٹ اندر اس ادنا جے طالب علم دے آئے نے اپنے میدان اچھی سی محنت کی تھی۔ آج نیو نالج نال ایک نواں بیان سنو، قرآن سننے والوں کے آنسو، آج دا بیان ہنسے شغلے مذاق بڑا کچھ سنتے رہتے اور صحیح بالکل صحیح روایات، قرآن سننے والوں کے آنسو۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ادھر توجہ فرمانا، اللہ نے قرآن مجید اندر فرمایا ان لوگاں دی شان اللہ کریم نے بیان فرمائی، وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ، فرمایا جدو اے سن دے نے اس چیز نو جڑی رسول صلی اللہ علیہ وسلم تے نازل کی گئی ہے، فرمایا اللہ اکبر، سونیا تسی ویکھو گے ترى أعينهم تفيض من الدمع مما عرفوا من الحق
فرمایا انہاں دیاں اکھاں چوں آنسو بہ نکلدے نے. آنسواں دی وجہ کی ہے؟ انہاں نے حق نو پہچان لے آئے, اللہ دی توحید دی معرفت ہو گئی ہے, اور اس سونے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت دا ادراک ہو گیا ہے. قرآن و سنت دین محمدی اے شریعت محمدی دی اچھے طریقے نال انہاں نو پہچان ہو گئی ہے. اس واسطے انہاں دیاں اکھاں چوں آنسو چلدے نے, شکرانے دے آنسو نے. اللہ تیرا شکر ہے کہ تو سانو قرآن و سنت دی سمجھ اور معرفت عطا فرمائی ہے. اس شکرانے دے طور تے خوشی دے شکرانے دے آنسو نکل دے نہ دے. جی اللہ نے وجہ بھی بیان فرمائی. فرمایا جڑی او لوگ جدو سن دے نے جڑی چیز رسول صلی اللہ علیہ وسلم تے نازل ہوئی ہے, پھر سونے محبوب پیغمبر نبی دے سردار پیغمبر خطاب دے لحاظ نال اے میرے نبی نو مخاطب کیتا جا رہے ہے. خاص حکم ہے, خاص آیت ہے, اور جناب حکم دے اعتبار نال عام ہے, یعنی ہر بندہ ہی ویکھ سکدا ہے. ایمان والے جدو قرآن سن دے نے انہاں دیاں اکھاں چوں آنسو ڈل پیندے نے, آنسو بہ نکلدے نے. فرمایا جتھے نبی نو آکھیا جا رہا ترا اعینہم, سونیا تسی ویکھ سکدے ہو انہاں دیاں اکھاں چوں تفیض من الدمع مما عرفوا من الحق. فرمایا روندیاں روندیاں کی آکھدے نے یقولون ربنا ربنا آمنا فاكتبنا مع الشاہدین. فرمایا کہندے نے اللہ لکھ لے سانو ایمان دی گواہی دینے والیاں دے اندر. اللہ اکبر. جی اللہ کریم نے دوسرے مقام تے فرمایا سورہ انفال دی غالباً دوسری آیت ہے, یہ دے اندر فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ فرمایا مومن تے صرف اور صرف او کوئی نے. مومن کون نے؟ صرف اور انما. علماء تو پوچھ سکتے ہو, اس طالب علم دی بات دے بارے تصدیق کر سکتے ہو کہ انما کلمہ حسر ادا مانا بنتا ہے صرف اور صرف. مومن تے او کوئی نے جنہ دے سامنے اللہ دا ذکر کیتا جاندا ہے. وجلت قلوبہم, فرمایا انہاں دے دل پگھل جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ, جدو او دیاں ایتاں انہاں تے پڑھیاں جاندیاں نے, تلاوت کیتیاں جاندیاں نے, تولیت تلاوت کیتیاں جاندیاں نے ایتاں انہاں تے کہ دیاں دی ضمیر لفظ ذکر وال جا رہی ہے. انما المؤمنون الذین اذا ذکر اللہ. پہلی بات یہ ہے جدو اللہ دا ذکر سن دے نے مومن او کوئی نے جنہ دے دل نرم ہو جاندے نے, دل پگھل جاندے نے. اگلی بات فرمائی وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتہ, جدو او دیاں تائنہ تے پڑھیاں جاندیاں نے, او دیاں کدیاں ہو دی ضمیر لفظ ذکر وال جا رہی ہے. ذکر دیاں تائنہ تے پڑھیاں جاندیاں نے, تلاوت کیتیاں جاندیاں نے. ذکر تو مراد بول, ذکر تو مراد کیے قرآن پاک ہے. ذکر تو مراد
قرآن ہی ہے نا. فرمایا جدو او دیاں ایتاں ذکر دیاں یعنی قرآن پاک دیاں ایتاں انہاں تے تلاوت کی دیاں جاندیاں نے زادت ایمانا انہاں دا ایمان ود جاندا ہے. وعلی ربہم یتوکلون اپنے اللہ تے بھروسہ کر دینے. توکل کے دیتے کسے جنڈی اگے کسے ڈیری اگے ڈھیری اگے کوئی آس امید نہیں رکھ دے. جانوراں کتیاں بلیاں تے اللہ معاف فرمائے لوگ انہاں نو رب منی پے نے فلاں جناب ڈھیری والا قبر والا فلاں انج کر دیندا ہے فلاں انج کر دیندا ہے. سونیا نہیں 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 او گھوڑے تے بچھیرے تے جناب جانوراں تے پتھراں شجراں تے حجراں دے اوتے اعتماد نہیں کردے. انہاں دا توکل اپنے رب تے ہو جاندا ہے. جویں قرآن دی صفت ہے اس ویلے سمجھو بندہ مومن بن گیا. جدوں دا دل نرم ہو گیا قرآن سن کے اودیاں اکھاں گلیاں ہو گئیاں اور نال ادا عقیدہ اتنا مضبوط ہو گیا. وعلی ربہم یتوکلون اپنے اللہ تے دا توکل ہو جاندا ہے. اللہ تے بھروسہ کرن لگ جاندے نے نا. ادھر ویکھنا توجہ نال ابو داود شریف دی حدیث ہے سند دا ذمہ دار اللہ دے فضل نال ذمہ دار سٹیج دا خطیبہ سونیا. ادھر ویکھو نا اوویں تے طالب علمیاں کیوں جو طالب علم ہر ویلے پڑھدا رہندا ہے محنت کردا رہندا ہے اونوں طالب علم ہی بولیا جاندا ہے. اس واسطے میری عادت ہے میں اپنی کانٹ شانٹ کردا رہنا غلطیاں ملتیاں کٹدا رہنا. ادھر ویکھنا ابو داود شریف دی حدیث اندر میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا زینوا القرآن باصواتکم. فرمایا قرآن مجید نو اپنیاں آوازاں نال سوار کے بنا کے ہن ترجمہ کراں اپنی پنجابی زبان ہاں جی پھبا کے پڑھیا کرو پھبا کے پڑھیا کرو. اے قرآن میرے نبی دا فرمان حدیث ہے اللہ دے فضل نال زینوا القرآن باصواتکم اپنی آوازاں نو بنا سوار کے قرآن نو سونا کر کے پڑھیا کرو. بدی آواز نال تجوید قرات دے اصولاں تو ہٹ کر کے قرآن پڑھنا جائز نہیں. لوگ آخدے نے اللہ دے بندے قاری صاحب دس نہیں رہے سن قاری محمد فیصل محمود صاحب دستے رہے سن تانوں کہ قرآن ایک ضروری نہیں کہ قرآن جناب سارا منٹاں سکنٹاں صحیح نہیں شروع کر دے بس انہوں صحیح کرنا شروع کر دے پاویں تیری عمر 70 سال ہے تے پاویں 80 سال ہے. جس عمر چ بھی قرآن پاک نو صحیح کرنا شروع کر دے میں اللہ تبارک و تعالی جے اوہ جے ڈنگے ٹیڈے لفظاں دے نال ہی تو انہاں نو صحیح کر دیا قبراں چ چلا گیا اللہ تینوں کاریاں دے نال اٹھان گے جڑے قرآن صحیح پڑھن والے دے نال تیرا اٹھایا حشر ہوئے گا. دیکھو ادھے تے دلیل موجود ہے بڑیاں دلیلاں نے. ویسے حافظ محمد یحییٰ عزیز میر محمدی سارے کہو رحمت اللہ دے ولی کامل بابیاں نو کٹھے کر کے تبلیغی جماعت دے سرنا امیر پورے ملک چوں بابے کٹھے کر کے لے جانے انہیں بنگا بلوچاں البدر جتے کاری سہیل میر محمدی حافظہ اللہ تعالی انہاں دے مرکز دے ہن انچارج نے سارا سنبھالیا انہاں نے تے اوتھے جنا لے جانا تے جا کے کہنا ہاں بابے پڑھو. بابے نے پڑھنا شروع کرنا تے اڑی جانا زبان تے نہیں چڑھنا قرآن پاک. بابے نے کہنا حافظ جی آڑنے ہاں زبان تے نہیں چڑھدا. حافظ صاحب فرمایا کرتے سے پڑھو تے صحیح پڑھنا شروع کر دیو پاویں پڑھی جاؤ پاویں اڑی جاؤ. اللہ کہے گا فرشتے ہو میرے انہاں بندیاں دیاں نیکیاں جڑی جاؤ پاویں پڑھی جاؤ پاویں اڑی جاؤ. اللہ حکم دے گا مار چھاڑا جنت وچ وڑی جاؤ
پاویں پڑھی جاؤ پاویں اڑی جاؤ سونے ہو جنت دے درجے چڑھی جاؤ. سبحان اللہ سبحان اللہ. جی میرے پیارے ویر اس بات ایت حدیث بخاری شریف دی ہے نا کہ ایک بندہ پڑھدا ہے فر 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 عربی ہے جسے عربی لوگ پڑھتے ہیں انہاں دی زبان ہے نا انہاں دی زبان طرف چڑھ جاندا ہے ٹھیک ہے تے انہاں نو ایک حرف دے بدلے 10 نیکیاں ملن گیاں کنیاں 10 تے جیڑا آڑ آڑ کے پڑھدا ہے اسی آڑ آڑ کے پڑھنے اجمی جو ہے اجمی گونگے نو اجم کہندے نے اجمی گونگا ایسی گونگے ہوئے کیونکہ عرب دا میں نے فصیح و بلیغ عرب دا انہاں نو سوکھا ہے پڑھنا اسی جڑے گونگے ہیں اسی سانو پنجاب جڑے اسی ہاں اجمی انہاں نو جناب قرآن نہیں جلدی چڑھدا زبان تے جڑے آڑ آڑ کے پڑھنے ہیں نا اسی لوگ اللہ تعالی ہر حرف دے بدلے 20 نیکیاں عطا فرمائے گا 10 پڑھن دیاں تے 10 اڑن دیاں. وہ کوئی یہو جہا امتحان لین والا استاد ہے کہ اڑ جاوے انہوں نہ پڑھنا آوے تے آکھے جا تو پاس ہے تینوں نیکیاں ڈبل مل گئی ہے کوئی ایسا؟ یہ اللہ سونا ہی اتنا مہربان ہے جڑا اڑن دیاں بھی تینوں نیکیاں دیندا پیا. سبحان اللہ سبحان اللہ. جی میرے پیارے ویر ایسے واسطے تے میں عرض کر رہے ہیں لیسا منا والی بخاری شریف دی حدیث جناب نے شاید سماعت فرمائی ہوئے گی. میرے نبی نے فرمایا لیسا منا من لم فرمایا من لم یتغن بالقرآن فرمایا او بندہ جڑا قرآن پاک نو ترنم نال نہیں پڑھدا لیسا منا او ساڈے وچوں ہی نہیں ہے. کدھر کرو گے ہیں ایک بندے نو پڑھنا نہیں آندا حضرت معذرت نال گل کراں گا کہ ساڈے بندے اپنی مرضی دا ہی دین مرضی دا ہی قرآن پڑھدے نے تے جڑا کوئی صحیح گل کرے تے بس اعتراض نہیں کرنا چاہیے. میں اسی واسطے معذرت پہلے کر رہا ایک بندے نو نہیں پڑھنا آندا کوشش کردا ہے نہیں پڑھیا جاندا کیوں جی تے او صاف کہہ دے کہ بھائی پڑھنا اسی طرح ہی چاہیے تے میرے تو نہیں پڑھیا جاندا کیوں جی تے چے جائے کہ صحیح پڑھنے والے نو آکھے اے کیڑا علمی واز کردے نے اے تے خطیبانہ واز ہویا جی اے واعظانہ گفتگو ہے اے کیڑا علمی ہے جیدے چلا کے علم 15 سال 12 سال علم زیادہ پڑھیا گیا ہے کیوں جی پھر قرآن پاک 3 4 سال 5 سال قرآن تے لگے 2 3 سال تجوید تے بھی لگ گئے کیوں جی پھر ترجمہ صحیح ہوئے گا کوئی 5 7 سال اگے یعنی کوئی بی اے ہے جی ایم اے تک بی اے تک ایف اے تک کوئی تعلیم ہوئے گی سکول دی ترجمہ تاں صحیح لفظ بول سکے گا نا یعنی 10 12 سال زیادہ تعلیم چ لگے اگر جنوں نہیں پڑھنا آندا وہ کہہ دے اے تے جی متھے تے وٹ اے واعظانہ گفتگو کردے نے اے کیڑا علمی واز کردے نے اے تے خطیبانہ گفتگو آواز ہی آواز ہے. لو استغفر اللہ بعد اللہ جدو صحیح بات تے ہے جی علم دے اتے محنت کرنے والے تے تنقید کیتی جائے گی کون محنت کرے گا پھر سارے ہی سادہ ہی پڑھن گے نا پھر سادہ حالانکہ غلط 100% میرے خطیب ایشیا اللہ میرے استاداں دی جنت نو ہاں جی جنت نو وسیع و عریض کر دے انہاں دی قبر نو بھی جنت دا باغ بنا دے. لوگاں نے خواباں چ ویکھیا میرے استاداں نو جنت وچ پھردے پے سونے دے محل وچ ایڈوکیٹ عبد الحلیم ایڈوکیٹ گواہ شاداب کلونی والا علی آسوں کلونی چ رہندا ہے وہ کہندا ہے استاداں نو اجے دفن نہیں کیتا گیا سی کہندے نے میں خواب وچ ویکھیا روزہ رکھ کے نماز پڑھ کے صبح دی سو گیا تے جے میں خواب وچ ویکھنا کہ استاد جی تے انہاں دی اہلیہ سونے دے محلاں چ پھردے ہوئے نے تے سونے دے محلے چ دوویں نماز پہ پڑھ دے. اللہ اکبر اللہ اکبر. جی میرے پیارے ویر استاد جی فرماندے نے سن جی میرا بس چلے نا میں سادہ قرآن پڑھنا نا جڑے سادہ پڑھ دے غلط نے سٹیج تے انہاں دے کان پھڑاواں. استاد جی کہندے ہوندے سن سائڈ تے بیٹھے ہیں نا کوئی تقریر کر دے پہرے مولوی ہاں جی او جناب یا ایھا النبی استاد جی نو اتنا پسینہ آ جانا غصے چ استاداں نو پسینہ آ جاندا سی غصے چ
کہ میرا بس نہیں چلتا، میں اتنے کی کراں. یہو جہے لوگوں کو میک دے دیتا، انہوں نے سٹیج دے دیتا، پتہ ہی نہیں انہوں نے کی پڑھنا کی نہیں پڑھنا. جی میرے پیارے ویر ادھر ویکھنا ذرا جی. لیسا منا لیسا منا، اللہ دے نبی نے فرمایا من لم یتغن بالقرآن، جڑا قرآن مجید نو ترنم نال، طرز نال، سونی آواز تے سونی لے نال نہیں پڑھدا، لیسا منا، وہ ساڈے نال دا ہی نہیں ہے. اگے بخاری شریف دی اور مسلم شریف دی حدیث متفقن علیہ روایت سنو. میرے نبی دے صحابی حضرت اسید ابن حضیر سارے کہہ دو رضی اللہ تعالیٰ کہتے ہیں رات نو میں نماز تہجد دی نماز اندر قرآن پاک دی تلاوت کر رہا، سورہ بقرہ تلاوت کر رہا. پڑھدیاں میں کی ویکھنا میرے کول بنیا ہویا گھوڑا اچھلن لگ جاندا ہے، بدکدا ہے تے ڈردا ہے. مینوں خطرہ محسوس ہویا کدھر میرے بچے یحییٰ نو سما تلے روند کے نہ لنگ جائے. میرا بیٹا یحییٰ جو میرے کول ستا ہوا ہے. میں تلاوت بند کر کے اگیوں پچھیوں سجیوں کھبیوں نظراں ماریاں، کچھ نظر نہ آیا. کہندے نے آسمان رب نے ویکھیا تے ایک بدل دا ٹکڑا نظر آیا، ایدے اندر ستارے جگمگ جگمگ کر رہے نے، چھتری نما صاحبان ایدے اندر ستاریاں دا جھنڈ چھلمل کردا ہویا نظر آیا. کہندے نے تلاوت دوسری مرتبہ شروع کی تھی، گھوڑا اگے نالوں زیادہ اچھلدا ہے. کہندے نے پھر تلاوت بند کر کے ویکھیا گھوڑا تے رک گیا. اتا ویکھیا تے بدل دے ٹکڑے اندر ستارے اگے نالوں ود روشن نظر آئے. کہندے نے تیسری مرتبہ پھر تلاوت شروع ہوئی ہے، گھوڑا اگے نالوں زیادہ اچھلدا ہے. مینوں خطرہ لائق ہویا، میں آکھیا اس ویری تے انج لگیا جویں میرے بچے تے آ ہی چڑھیا ہے. تلاوت بند کر کے ویکھیا گھوڑے دے سم اجے تک بچے تو تھوڑے جتنے کوئی انچاں دا فرق ہوئے گا، او جناب پرے نے تے جناب گھوڑا رک گیا. میں اتا آسمانہ بنے منہ کیتا، بدل دا ٹکڑا میرے سر دے قریب دو کے آہستہ آہستہ اتا ہوندا نظر آ رہا ہے. ویکھ دیاں اے ستاریاں دا بھریا ہویا جھلمل کردا ہویا اے صاحبان چھتری نما میری آنکھاں تو غائب ہو گیا. سویر ہوئی میں اللہ دے پیارے نبی نو جا کے عرض کیتا، حضرت فرما دینے او سید پیارے تلاوت جاری رکھ دیوں، قرآن پڑھدا رہندے ہو. سونیا مینوں یتیم ایک جناب معصوم جان تے ترس آ گیا، معصوم بچے تے ترس آ گیا. اے میرے بچے دی جان ہی لیندا ہے، اس واسطے مینوں تلاوت بند کرنا پئی. جو ہی میں تلاوت بند کر کے تیسری مرتبہ ویکھیا اے بادل دا ٹکڑا سایبان ایویں چھلمل کر دے ہوئے ستاریاں دے نال اتا اوندا نظر آیا. ویکھ دیاں میریاں نظراں تو اوجل ہو گیا. میرے علامہ احسان میرے نبی دی حدیث دا ترجمہ مفہوم ان لفظاں نال سمجھایا کر دے سرنا کہ اللہ دے نبی نے فرمایا پیارے اسید وہ بادل کا ٹکڑا تو نہیں تھا، وہ تو تیرے رب کی رحمت تھی جو تجھ پہ سایہ کرنے لگی تھی. اس میں ستارے تو نہیں تھے، جبریل کی قیادت میں اللہ کے فرشتے تھے، تیرا قرآن سننے کے لیے آئے تھے. اللہ اکبر اللہ. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو قراتا لاسبحتا، اسید اگر تلاوت جاری رکھ دیو، قرآن پڑھدا رہندے ہو، دیں چڑھ جاندا لاسبحتا، سویر ہو جاندی، یعنی ادا مطلب ہے دیں چڑھ جاندا. ینظر الناس الیہا، لوگ اپنی آنکھاں نال فرشتیاں نو ویکھ دے. اگلے جملے نے تے مینوں تے ہلا دیتا. حقیقت بات ہے، اتنا کمال جملہ. اللہ دے نبی نے فرمایا لا یتوارا منہم، فرمایا او فرشتے لوگاں دیاں اکھاں چوں
اکھاں تو چھپ نہ سکدے، نظراں تو چھپ نہ سکدے۔ جی میرے پیارے ویر ادھر ویکھو تے غور کرو تے جناب توجہ نال بات نو سمجھیا جے میرے تیرے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی ادھر ویکھنا، میرے نبی دے اصحاب قرآن پڑھ دے سن، سبحان اللہ، اتنے پیارے انداز نال قرآن پڑھنے والے صحابہ، تابعین، تبا تابعین، اہل بیت، اتنا پیارا قرآن پڑھنے والے انہاں وچوں فضیل ابن عیاض زمانے دا چور تے او چکا بندہ، ایویں جناب چوریاں کردا ہے، ڈاکے ماردا ہے۔ جس گھر نو فضیل ابن عیاض نے لٹنا سی اس گھر وچوں ایک بڈڑا جا بابا قرآن پاک دیاں تلاوتاں کر رہا ہے۔ فضیل ابن عیاض مکانہ دیاں چھتاں عبور کردا پھردا ہے، ادھروں آواز دے کانے چ پئی رب دے قرآن دی، سبحان اللہ سبحان اللہ۔ ہن دے چڑھ جان کسے گھر چو قرآن دی آواز آؤندی نہیں الا ماشاءاللہ، اے بھی دن ویکھنے سن ہیں جی۔ ہی میرے سونے ویر اگے ایک وقت انجدا ہوندا سی، لوگ نماز پڑھ کے مسجداں چو گھراں نو آندے، رستے اندر گھراں چو قرآن پاک دی آواز آ رہی ہوندی سی، آندی سی نا۔ اللہ نے محسوس بالکل نہیں کرو گے گل، میں مثال بالکل صحیح دیاں گا۔ اللہ نے ایک مخلوق انج دی بنائی ہے جڑی مخلوق ساری رات تیری چوکی دارا کر دیے، تیرے گھر دی رکھوالی۔ کیوں جی کتا ایک ایسی چیز ہے، وفادار جانور ہے جڑا تیرے گھر دی رکھوالی کردا ہے، ساری رات ڈیوٹی دیندیاں جس ویلے اذان دا ٹائم ہوندا ہے، لوگاں دے اٹھنے دا ٹائم، جاگن دا ٹائم، کتیاں دے سون دا ٹائم، اکثر ویکھو گے کہ سویرے سویرے نماز پڑھ کے جڑے آندے نے نمازی تے ایویں جناب گلیاں چ بازاراں چ گرمیاں دے دناں چ کتے ستے ہوندے نے۔ کیوں جی؟ کیوں جی؟ بالکل نا، انساناں دے لوگاں دے جاگن دا ٹائم، او ڈیوٹی دین والے دے سون دا ٹائم، اللہ اکبر اللہ۔ مگر اس ویلے سونیاں سارے ہی ستے ہوئے، اشرف المخلوقات وہ بھی ستی پئی ہے۔ کیوں جی؟ میں اشرف المخلوقات، افضل البشر، یعنی انسان نو اللہ نے افضل بنایا، اشرف المخلوقات بنایا ہے۔ میرے ویر غور تے فرما ذرا، میرے تیرے پیارے محبوب پیغمبر دا امتی ہے، صحابی تے نہیں بڑے ہی جلیل القدر تابی نے، لیکن جوانی دے اندر برے کماں دے اندر گندے کماں چ لگ گئے جناب۔ ایویں چوریاں کردے نے، ڈاکے مار دے نے، ایویں ڈاکا ڈکیتی دے ارادے نال مکاناں دیاں چھتاں عبور کر رہے نے فضیل ابن عیاض، ایویں جناب یہ بڈڑا جا بابا گھر وچوں قرآن دی تلاوت کر رہا ہے۔ میں اگے چل کے دسنا، اس بابے دا مال لٹنے تو بچ گیا، قرآن دی برکت نال فضیل دا ایمان لٹنے تو بچ گیا۔ جی میرے پیارے ویر بابا جی پڑھدے اتنے پہنچے ہوئے نے جدو فضیل نے کن لایا، أَلَمْ يَأْنِ لِلَّذِينَ آمَنُوا أَن تَخْشَعَ قُلُوبُهُمْ لِذِكْرِ اللَّهِ اللہ اکبر۔ ایمان والے ہو، کیا اجے تک تواڈے تو ویلا نہیں آیا کہ اپنے رب کولوں ڈر جاؤ؟ فضیل اپنے آپ نو جناب باز کرنا شروع کر دیندا ہے، کہندا کمڑیا فضیلا زندگی گال چھڈی گندے کماں دے اندر، کیا اجے تک تیرے تو ویلا نہیں آیا کہ اپنے رب کولوں ڈر جائیں؟
فضیل دی چیخ نکلی تے رونا شروع کر دیندا ہے. قرآن سننے والوں کے آنسو سن رہے ہو نا, آنسو نکلے اور روندیاں روندیاں کی کہندے نے انی اخاف اللہ, میں اپنے اللہ کو ڈر گیا. یہ کوئی وظیفہ زبان تے جاری کیتے ہوئے سدھے جا کے مسجد اندر تہجد نیند لیندے نے. فضیل نو دے بعد کدی کسے نے مسکراندیاں نہیں ویکھیا سی. اکثر ویکھ دے تے اکھاں گلیاں ہویاں ہوندیاں, اکثر ویکھ دے کہ رو رو کر کے تے نالیاں بن گئیاں نے. جناب رخساراں تے کھا پے گئے نے, رستے بن گئے نے. سونیاں اتنا زیادہ روندے نے, قبرستان تے چلے جاندے نے تے رو رو کر کے انج دی حالت بنا لیندے نے. لوگ ویکھن والے سمجھتے ہیں کہ جناب قبرستان تو ہو کے فضیل جدو واپس آئے نے, لوگ سمجھتے سن کہ شاید فضیل ابن عیاض اگلے جہانوں ہو کر کے واپس آیا ہے, دوبارہ زندہ ہو کے جویں آ گیا ہے. کہ اے حالت ہوئی ہوندی حضرت جناب فضیل ابن عیاض دی. ادھر ویکھنا زرارہ بن ابی اوفا دا واقعہ. جناب مولانا علامہ عبد الرحمن مبارک پوری رحمہ اللہ تعالی اپنی تحفۃ الاحوذی اندر بیان کر دینے. زرارہ بن ابی اوفا صحابی تے نہیں نے, تابی نے تے تابی بھی من اوسط التابعین. فرمایا اوسط درجے دے تابی من اوسط التابعین, یعنی درمیانے درجے دے تابی نے. انہاں دے سامنے کسے نے قرآن پڑھیا ہے, قرآن پڑھ دیاں ایتھے ہی پہنچے نے سورہ مدثر دی آیت نمبر 8 اور 9 تلاوت کردہ ہے قرآن دا کاری کہ جناب فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ فَذَلِكَ يَوْمَئِذٍ يَوْمٌ عَسِيرٌ. اے دے اندر قیامت دا جو نقشہ پیش کیتا گیا ہے, اے جناب زرارہ بن ابو اوفا دے ہمیں سامنے قیامت دا ہولناک منظر آیا. قیامت دیاں ہولناکیاں آئیں جدو دودھ پلان والیاں اپنے بچیاں نو دودھ پیندے بچیاں نو بھول جان گیاں, حمل والیاں حمل گرا دین گیاں, لوگ بے ہوشی دی حالت اندر گرے پے ہون گے. وما هم بسکارا, اے بے ہوشی نشے دی وجہ کر کے نہیں ہوئے گی, ولکن عذاب اللہ شدید, بلکہ اللہ دے سخت عذاب دی وجہ کر کے ہوئے گی نا. جدو قیامت دا منظر یاد آیا, ذہن اندر نقشہ گھوم گیا. جناب خرا میتا, زمین تے گرے تے گردیاں دی جان نکل گئی. اللہ اکبر اللہ. ہی میرے پیارے ویر ہون تے گل سمجھے گا نا, توجہ نال بات نو سنی. اللہ اکبر اللہ اللہ اللہ. میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت سعید بن جبیر قرآن پاک دی تلاوت پہ کر دینے, سورہ یاسین پڑھ دے پہنے نا. پڑھ دیاں اس آیت دے پہنچے جے دے اندر تذکرہ ہے وَامْتَازُوا الْيَوْمَ ایوہ مجرمون, او مجرموں علیحدہ ہو جاؤ, قیامت والے دن روز محشر آواز لگ جائے گی نا. وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ, او مجرموں علیحدہ
جاؤ تواڈی پٹائی کرن ہون لگی ہے، خبر لے لینے آ تواڈی، تے بس اے ذہن وچ آیا تے جناب اللہ اکبر، ایویں سعید بن جبیر دیاں اکھاں چوں آنسو چل پے، رونا شروع کر دیندے نے کہ او سعید کدھر تینوں بھی آواز نہ لگ جائے، قیامت والے دن مجرماں دے نال تینوں بھی الگ کر کے تیری پٹائی نہ شروع ہو جائے۔ اس نو یاد کر دے، اس آیت نو بار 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 پڑھ دے رہے، روندے رہے، پڑھ دیاں روندیاں صبح دی اذان ہو گئی۔ اللہ اکبر، کدھر چلے گئے قرآن سن کر کے رونے والے، قرآن پڑھ کے رونے والے، قرآن سننے اور پڑھنے والوں کے آنسو۔ توجہ تے فرما دیا چلا جانا، جی میرے پیارے ویر، عبداللہ بن حنزلہ یہ بھی بڑے جلیل القدر تابعین نے، کیسے عظیم لوگ سن، اللہ اکبر۔ انہاں دے سامنے قرآن پاک پڑھیا جا رہا ہے، پڑھنے والا قاری تے ہی پہنچے، لَهُم مِّن جَهَنَّمَ مِہَادٌ وَمِن فَوْقِهِمْ غَوَاشٍ، جہنمیاں نو جہنم واسطے انہاں دا بچھونا بھی جہنم دی اگ دا، انہاں دا اوڑنا، انہاں دے لحاف بھی، رضائیاں بھی جہنم دے اگ دیاں، اوڑنا چھوڑا جہنم دی اگ دا ہوئے گا۔ وہم جناب اس واسطے ایت آئی ہے نا، جناب سوچن لگ گئے تے روندے روندے یکا یک کھڑے ہو گئے۔ جناب عبداللہ بن حنزلہ کھڑے ہو گئے تے ایویں جویں دم گھٹن لگے آئے، سکتہ تاری ہو گیا، گریا تاری ہو گیا، روندیاں اٹھ کر کے چلے گئے۔ ایہو جے لوگ قرآن سننے والوں کے آنسو، ایویں تیری میں پڑھ رہا سا اللہ دا قرآن، وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمنا فاکتبنا مع الشاہدین۔ جی میرے پیارے ویر، قرآن سننے والوں کے آنسو، قرآن سن کر اللہ کے نبی بھی رو دیے، میرے نبی بھی رو پہ قرآن سن کے۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن مسعود نو فرما دینے، ابن مسعود قرآن دی تلاوت کر، میں محمد قرآن سننا چاہنا۔ حضرت عبداللہ بن مسعود کہندے نے، سونیا نبی نالو سونی آواز تے اللہ نے کسے نو عطا فرمائی نہیں ہوندی۔ اللہ بھی کہندا ہے، اللہ ایک اور حدیث قدسی اللہ فرماندا ہے، کسے چیز نو، کسے شے نو میں اتنا پسند نہیں کردا، او دا مفہوم ہے، حدیث لمبی ہے، کہ جتنا نبی دی زبان چو پیاری تے مٹھی آواز نال قرآن پڑھنا میں پسند کرنا۔ اللہ کہندا ہاں اللہ دے نبی جی میرے جا بندہ کہ میں تسی پڑھو تے میں سنا۔ اللہ دے نبی نے فرمایا سننا بھی چاہیدا ہے، مولویو خطیبو کاریو کدی قرآن سنیا بھی کرو، کدی نماز ہر ویلے مسلح ہی نہ ملی رکھیا کرو، کدی صف اندر کھڑو کے پڑھیا سنیا بھی کرو۔ میرے نبی نے فرمایا میں قرآن سننا بھی پسند کرنا تے پڑھنا بھی پسند کرنا۔ ہاں جی سنا، قاری بڑا پیارا ہے عبداللہ بن مسعود۔ میرے نبی فرماتے نے جس بندے نے قرآن صحیح کرنا ہوئے، قرآن سکھنا ہوئے، میرے عبداللہ بن مسعود قاری کو لو سکھے۔ جی اتنا پیارا قاری سی، حضرت چھوٹا جا قد چھوٹا جا سی، لیکن اللہ اکبر تے قاری وڈے سن، قد نکا تے قاری وڈا، سبحان اللہ سبحان اللہ۔
جی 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 حضرت عبداللہ بن مسعود نے قرآن مجید دی تلاوت شروع کی ہے، پڑھ دیاں سورت نساء پڑھی جا رہی ہے، یہ دے اندر پڑھ دیاں غالباً آیت نمبر 40 تے پہنچے نے، جے دے اندر میرے نبی دی ذمہ داری دا تذکرہ ہے۔ فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا۔ میرے نبی دیے تھے ذمہ داری دا ذکر ہے کہ کیسا کیا حال ہوگا کہ وہ جب وقت ہوئے گا کی بنے گا۔ اے ترجمہ اپنی پنجابی اندر کیا حال ہوگا کی بنے گا اس ویلے جدو ہر امت تے کوئی نہ کوئی گواہ پیش کیتا جائے گا، کوئی نہ کوئی گواہ لیا جائے گا، ہر امت تے گواہ آن گے، نبی آکھن گے اللہ اسی انہاں نو دین پہنچا چھڑیا، اللہ تیری توحید بھی سنائی، اللہ تیرے دین تیری شریعت بھی انہاں تک پہنچائی، اگر کسی نے نہیں منیا تے ساڈا دے اندر کوئی مسئلہ نہیں، یعنی ہر امت تے فَكَيْفَ إِذَا جِئْنَا مِن كُلِّ أُمَّةٍ بِشَهِيدٍ، ہر امت تے اسی اللہ فرما رہے ہیں کوئی نہ کوئی گواہ لے آواں گے، گواہ نو لے کر کے آواں گے، گواہ لے آندا جائے گا۔ وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا، اور انہاں سارے لوگاں تے سونیا تینوں گواہ بنا کے پیش کیتا جائے گا۔ میرے نبی نو ذمہ داری دا احساس ہویا، سارے لوگاں تے گواہ کیویں بنا کے، پہلیاں امتاں تے بھی میرے نبی نو گواہ بنا کے گواہی دین والا کیویں پیش کیتا جائے گا کہ پہلیاں امتاں دے واقعات، نبیاں دے واقعات، نبیاں دی تبلیغ، نبیاں دے خطاب، نبیاں نے جو واز کیتے امت نو سمجھایا تے ڈرایا، وہ سارا قرآن اللہ نے بیان جو کر دیتا ہے۔ قرآن مجید تے یقین اور اعتماد دی وجہ کر کے وَجِئْنَا بِكَ عَلَىٰ هَٰؤُلَاءِ شَهِيدًا، اللہ دے نبی نو بھی گواہ انہاں سارے لوگاں تے گواہ بنا کے پیش کیتا جائے گا، لے آندا جائے گا گواہی دین واسطے۔ اللہ دے نبی نو ذمہ داری دا احساس ہویا تے میرے نبی رو پے۔ حضرت عبداللہ بن مسعود نے دیکھیا میرے نبی دیاں آنکھاں چو چھم چھم آنسو ڈلک رہے نے۔ اللہ دے نبی فرماندے نے ابن مسعود بس کر جا، بس کر جا، قرآن دی تلاوت تے بند کر دے۔ میرے نبی کتنی دیر روندے رہے، قرآن سننے والوں کے آنسو ایک دسوئے والے ہو میرے پیارے ہو، تو انہوں پتہ نہیں ہے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت اندر ایک نوجوان بڑا ہی نیکوکار ہے، تہجد گزار نوجوان ہے، اپنے والد دا بڑا ہی فرما بردار ہے، رہندا شہر مدینے دے وچکار ہے، اتنا عبادت گزار تے تہجد گزار، پنجے نمازاں فرض مسجد نبوی اندر بعد جماعت ادا کردا ہے، اور تہجد بھی بلا ناغا مسجد نبوی اندر آ کر کے ادا کردا ہے۔ اتنا تقوی والا، بڑے والا، اتنا اللہ کو ڈرنے والا نیکوکار نوجوان ہے۔ رستے دے اندر ایک لڑکی دیتے فریفتہ ہو جاندی ہے، آئے دن پر گلانے دی کوشش کر دیئے، مگر اللہ بالا قرآن پاک دی قیت نو پڑھ دیا ہویا، او دی تفسیر بن دیا ہویا گزر جاندہ ہے۔ وَقُلْ لِلْمُؤْمِنِينَ يَغُضُّوا مِنْ أَبْصَارِهِمْ، کہہ دیجئے میرے پیارے پیغمبر مومنانو چاہیدہ کہ اپنی نظریں جھکا کر کے رکھیا کرن۔
یہ آیت پڑھتے نے تے دی تفسیر بنے ہوئے نظراں جھکا کے اگے گزر جاندے نے. یاد رکھیا جے جس گھر اندر دولت زیادہ ہوئے کوئی ڈاکو چور اوتھے ہی چوری کرنے دی کوشش کرے گا, ڈاکہ مارنے دی کوشش کرے گا. شیطان سب تو بڑا ڈاکو ہے تیرے ایمان دا. حدیث پاک اندر آندا ہے کہ شیطان بسا اوقات بندے دے خون نال خون بن کے شریانہ دے اندر گردش کردا ہے, دل تے براہ راست اٹیک کردا ہے. ایک دن اللہ والا نماز واسطے آ رہے ہیں جناب, ادھروں یہ لڑکی پورے بناؤ سنگار نال شیطان نے روپ دیتا ہے جناب, بن کر کے سور کر کے سامنے آ گئی ہے, اپنی طرف آمادہ کرنے دی کوشش کر دیے. شیطان نے پورے زور نال ادھے تے حملہ کیتا, ادھے دل تے اٹیک کیتا, ادھے تے اثر ہو گیا. شیطان ہر بندے دے نال, بولو شیطان. امی ایشا پوچھ دیا نے سونیا کہ تہاڈا بھی شیطان ہے؟ اللہ دے نبی نے فرمایا ہاں ہاں, ہر نبی ولی چھوٹا بڑا ہر مومن ہر دوسرے نال شیطان ایک پیدا ہوندا ہے. او شیطان ورگلاندا پھسلاندا بندے نو گناہاں تے آمادہ کردا ہے. میں نبی ہاں معصوم عن الخطا, میرے تو گناہ کوئی نہیں ہوندا, میرا شیطان تے مریا پھردا ہے, او تے ڈگدا پھردا ہے, لڑکھڑاندا پھردا, کمزور ہو گیا. او دا میرے سے چلدا اے گناہ کرنا, تیرے گناہ ہی تے دی خوراک ہے. جتنے گناہ زیادہ ہون گے اتنا زیادہ پاور والا ہوئے گا, زیادہ تینوں دبوچ لے گا, گناہ تے آمادہ کر دے گا. جی جی ادھروں جناب اے جدو دے دل تے اثر ہویا تے جناب دے قدم اس لڑکی دے کمرے وال اٹھنا شروع ہو گئے. ایک قدم کمرے دے اندر, دوسرا جے باہر. اللہ والے دے دل و دماغ اندر قرآن پاک دی کا آیت گھم گئی. قرآن دی آیت نے سرکل کیتا, ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون. یہ آیت پڑھیے تے جناب ہاں جی فوراً زمین تے غش کھا کے گر گیا, بے ہوشی دا عالم تاری ہو گیا. اس آیت دا معنی بندا ہے بے شک وہ لوگ جڑے ایک واری متقی بن جاندے نے, تقوی اختیار کر لیندے نے جناب, اذا مسهم طائف من الشیطان, شیطان دا کوئی چیلا چپٹا انہاں نو پھسلان لگے, بہکان لگے. تذکروا, اپنے اللہ نو یاد کر لیندے نے. فَإِذَا هُمْ مُبْصِرُونَ, پھر انہاں وہ تڑپ جاندے نے, انہاں دے رونگٹے کھڑے ہو جاندے نے, ایک باری چونک اٹھدے نے. بس ایک کوئی ایت سنی تے گش کا کے زمین تے گر گیا, بے ہوشی دا عالم تاری ہے. ادا والد دے گرامی کتنی دیر انتظار کر کے ایدی تلاش واسطے نکلیا, ہمسایاں نو نال لے لیا تے تلاش کردا پھردا ہے. ایدا والد مسجد والے رستے تے اپنے بیٹے نو لبدا پھردا ہے. مسجد وال ٹر پیا, پتا سی باپ نو کہ میرا بیٹا جاندا ہے تے سیدھا مسجد والی جاندا ہے. ہاں ہاں واہ, میرا تیرا بیٹا گم ہو جائے, کیوں جی لاپتہ ہو جائے تے اسی مسیتوں لباں گے. ہاں جی سمجھ آئے نا بات. اے ویکھو پتا سی میرا بیٹا مسجد والی جاندا ہے, اور کسے پاس ہوتا جانا ہی نہیں. سبحان اللہ سبحان اللہ. جی جی وہ جلب دیا تلاش کر دیا, مسجد وال جا رہے ہیں, سجے کھبے دیا نے ویکھیا تے دروازے دی دہلیز تے بے ہوشی دی عالم اندر ڈگیا گیا ہے, بے ہوش ہویا گیا ہے جی. جناب نو اٹھا کر کے اپنے گھر لے آئے, چہرے تے جی چھٹے مارے, منہ اندر پانی پایا, کھنی اکھاں کھولیاں. باپ کہندا پتری
تینوں کی بنی؟ اس ویلے ساری داستان سنانا شروع کر دیندا ہے۔ سناندیاں جدوں ایتھے پہنچ ان الذین اتقوا اذا مسهم طائف من الشیطان تذکروا فاذا هم مبصرون۔ بس غش کا دی تے زمین تے گریا، گردے دی جان نکل گئی، اللہ کو نہیں چلا گیا۔ اللہ اللہ اکبر، اللہ اللہ۔ اے نوجوان فوت ہو گیا ہے، لوگ راتوں رات انہوں دفن کر کے آ گئے۔ سویر کوئی سیدنا امیر المومنین حضرت عمر نو پتا چلیا، فرما دینا مینوں کیوں نہ دسیا؟ کہندے نے امیر المومنین جی ساری ساری رات چوکی دارے کردے رہ جاندے ہو، پہرے دیندے ہو ساری ساری رات، چٹ اکھ لگی ہوئی سی، اسی آکھیا انسانی صحت واسطے زندگی واسطے نیند بھی ضروری ہے، اسی آکھیا چلو آرام فرما لین، ایدی کیڑی بات ہے، معمولی جا بندہ ہے، انہوں اسی آپ ہی دفنانے ہاں۔ حضرت عمر دیاں آنکھاں چو آنسو چل پے، کہندے نے لوگو اللہ کو ڈرنے والا بندہ بھلا کدوں معمولی ہو سکتا ہے؟ کہندے نے دلونی الی قبرہ، مینوں دی قبر تے لے چلو۔ حضرت عمر دی قبر تے آپ چل کر کے گئے، دعاواں کردے پے نے، دعا کردیاں آخر تے کہندے نے او نوجوانا تینوں پریشان ہونے دی لوڑ نہیں، تیرے جے لوگاں واسطے اللہ نے فرمایا ہے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ۔ فرمایا جڑا اللہ دے سامنے پیش ہون تو ڈر گیا، کھڑے ہون تو ڈر گیا، او دے واسطے اللہ نے 2 جنتاں تیار کر رکھیاں نے۔ اللہ قرآن سننے والوں کے آنسو۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک واقعہ عبداللہ بن شداد اپنی زبانی بیان کر دینے، کہہ دینے حضرت عمر مسجد نبوی دے اندر سویر دی نماز پڑھا رہے سن، فجر دی نماز پڑھا رہے نے، سورہ یوسف دی تلاوت کر رہے نے، کہہ دینے میں بھی جا کے نماز اندر کھڑا ہو گیا، دوسری رکعت اندر پڑھ دیا جدو ایتے ہی پہنچے نے انما اشکو بسی وحزنی الی اللہ۔ بس ایتھے ہی پہنچے تے اکھاں تو آنسو جاری نے، بار بار ایت نو پڑھنے دی کوشش کرتے نے مگر ایت اگے چل نہیں رہی۔ روندیاں حضرت عمر پیچھے سارے دے سارے نمازی بھی رون لگ گئے، مسجد وچوں سسکیاں دی آواز نال، سسکیاں دیاں آوازاں نال مسجد دے وچ ایویں جناب رکوع اندر حضرت عمر چلے گئے، سجدیاں دے بعد نماز مکمل فرمائی۔ حضرت عمر دی طبیعت رو رو کر کے اس قدر نڈال ہوئی، کئی دن چار پائی تو نہ اٹھ سکے۔ قرآن سننے والوں کے آنسو۔ اللہ اکبر، اللہ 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 سانو بھی یہو جے لوگاں شامل فرما لے کہ جن قرآن سن کے دل نرم ہو جائے، ایمان تازہ ہو جائے، آنسو چل پین، اللہ کو نجات دا ذریعہ بنا دے گا۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ آؤ بھی اللہ دے حضور دعا کریے، اللہ سونا اپنی رضا رحمت نال اتنا پیارا دل گداز اے سما بنیا ہویا تواڈے آنسواں نال اللہ تعالیٰ اپنی رحمت نال سانو معاف فرما دے۔ جدو بندے دی اکھ گلی ہو جائے نا، اس تو بعد کوشش کرے، پوری کوشش کرے